خاتون دی دھی آشام گئی تھی گئی حیران بازار دے وچ خاتون دی دھی آشام گئی تھی گئی حیران بازار دے وچ خاتون دی دھی آشام گئی تھی گئی حیران بازار دے وچ او شلا واقف کوئی میں کہ دن دی شلا بازار دے وچ خاتون دی دھی آشام گئی تھی گئی حیران بازار دے وچ میں پیا پڑدا شام دے ویلے شام دے وچ ہو آیا پور شریف ملادا بازار دی بھیڑ کو ڈھے ہوئے پھٹ جگر گیا آن دی مادہ 5 لکھ بدماش دے مجمع وچ وہ آیا یکدم خیال ردادا او منگی چادر ویر دے ہے وہ قاتلاں تو دے واسطہ ماں زہرا دا جدا نام عباس نچیندا ہاں بچپن تو تیری سالاں تائیں نام عباس نچیندا ہاں بچپن تو تیری سالاں تائیں او ویرا موئی زینب دا ویرا موئی زینب دا تھی گیا اعلان بازار دے وچ خاتون دی دھی آشام گئی تھی گئی حیران بازار دے وچ تھی زخمی نال بھر جائی یاد وہ میری سائن دربار چ آ گئی ڈٹھے ویر دے قاتل ہے وہ کرسیاں تے میری سائن دی دھی گھبرا گئی لگا پتھر باپ دے بازواں تے وہ میری سائن جلال چ آ گئی او کر نسل امیہ ہے وہ ختم لواں میں کچھ عباس دکھا گئی آشام گئی تھی گئی حیران بازار دے وچ مت چادر کوئی مسلم ڈرے میری زینب پردہ دار جو ہے چادر کوئی مسلم ڈرے میری زینب پردہ دار جو ہے او مظلوم دے سر نے سانگو تے مظلوم دے سر نے سانگو تے پڑھیا قرآن بازار دے وچ خاتون دی دھی آشام گئی تھی گئی حیران بازار دے وچ خاتون دی دھی آشام گئی تھی گئی حیران بازار دے وچ سجاد کو زینب ڈہدی ہے بیمار ہے دا بابے کو سجاد کو زینب ڈہدی ہے بیمار ہے دا بابے کو وہ جدا سن دی رہی ہر چاکو تے جدا سن دی رہی ہر چاک اتے او زینب آجان بازار دے وچ خاتون دی دھی آشام گئی تھی گئی حیران بازار دے وچ خاتون توحید بچا
تیرے دردانی او بھائی وال جو ہاں جویں نبسی ویر نبیسا بی بی ہدیت راضی کرے رب اکبر وہ میرا جی ویر کرے سا او انصاف کرے سی ہے وہ جگ سارا تیرے خون کو او رنگ لے سا توڑے داڑھی کرے دس پائی ہاں ہک چادر میں کو چھاڑے دے داڑھی کرے دس پائی ہاں ہک چادر میں کو چھاڑے دے وہ جو ہر نہ بھول دی حشر تائیں جو ہر نہ بھول دی حشر تائیں وہ کر دے احسان بازار دے وچے خاتون دیا شام گئے تھے گئے حیران بازار دے وچ خاتون دیا شام گئے تھے گئے حیران بازار دے وچ او شلو